علیکم ناظرین، میں تہاڈا سردار کمال تے تسی دیکھ رہے ہو سردار کمال آفیشل چینل۔ جیویں کہ اسی تہاڈے نال وعدہ کیتا ہے کہ جیہڑا جیہڑا اپنے کم the king ہویا، اسی تہاڈی اوہناں نال ملاقات کرواواں گے۔ اج دے جیہڑے ساڈے کول کنگ نیں، اپنے قد دے وڈے فنکار، وڈے انسان، محمد جاوید کوڈو صاحب۔ السلام علیکم کوڈو صاحب۔ وعلیکم السلام۔ سر، میں بہت مشکور ہاں کہ تسی میرے کہن تے تشریف لیائے اور تہاڈے نال اج کوئی دل دیاں گلاں ہون گیاں۔ میں وی تہاڈا مشکور ہاں، میں کوئی چور نہیں۔ او نہیں، چوراں کول تاں تہاڈے ورگی گوہ ہوندی جیہڑی اتے سٹ کے چوری کردے نیں۔ آ تہانوں تے بہتا پتہ، جیہڑا پہلی واری چوری کرے، اوہدا ایہو جیہا منہ ہوندا۔ ویکھو، تسی کوئی منہ ملاحظہ نہیں رکھیا، ٹھاہ میرے منہ تے گل مارتی ہے۔ اچھا۔ میں پچھنا چاہواں گا، تہاڈا فنی سفر دا آغاز، جٹاں دا منڈا۔ ہاں۔ جٹ تہاڈی کاسٹ ہے۔ ہاں۔ کیہڑے، بھلیکھڑے جٹ؟ بھیکھڑے۔ بھیکھڑے جٹ۔ ہاں۔ بھیکھڑے جٹاں دا منڈا اس فیلڈ چ اچانک کیویں آ گیا؟ یار، جے گجراں دا منڈا آ سکدا تے جٹاں نوں ٹھنڈ لگی؟ اینی ٹھنڈ نہیں لگی۔ ہاں۔ ایس جٹ نوں تے کجھ زیادہ ہی ٹھنڈ لگی، اکٹھا کٹھا ہی ہو گیا۔ تے آہو، جٹاں چ اک ایہو جیہا وی آنا چاہیدا، بہتا مان نہ کرنا۔ نہیں تے تسی آئے کیویں ادھر؟ تہانوں کیویں شوق پیدا ہویا کہ تہانوں اس فلم لائن چ اور تھیٹر لائن چ آنا چاہیدا؟ اللہ جنت نصیب کرے امان اللہ صاحب۔ آمین۔ اوہناں دا میں ڈرامہ دیکھن گیا تے میں دیکھیا کہ یار، اک پتلا جیہا بندہ بڑا ہسا رہیا ہے۔ واہ۔ بہت زیادہ ہسا رہیا ہے، ہسا سارے رہے نیں، ہاں۔ لیکن اوہناں دی جو ہے نا، اوہ کوئی ہور ہی ہے۔ بالکل صحیح۔ تے فیر تھوڑے دناں بعد میں اپنے دوست دے نال، اللہ جنت نصیب کرے، منور ظریف صاحب دی فلم دیکھن گیا۔ واہ۔ تے اوہ پورے ہال نے، جس طرح منور صاحب دی انٹری ہوئی، پورے ہال نے کہیا جی اللہ جنت نصیب کرے۔ واہ۔ تے اوہ گل مینوں اس پاسے لے کے آئی کہ یار، میں وی کوئی ایسا کم کراں گا جیہدے بعد میرے مرن توں بعد وی کوئی اک بندہ تے کہے گا نا، اللہ جنت نصیب کرے۔ آمین۔ لیکن اللہ تہانوں زندگی دیوے، اللہ تہانوں ساڈے سراں تے سلامت رکھے، تہاڈیاں سانوں بڑیاں ہی لوڑاں نیں۔ اللہ خیر۔ تے تسی باقاعدہ شاگرد جیہڑے ظریف خاندان دے ہو تسی؟ میں ظریف فیملی the وی ہاں، حاجی البیلا صاحب دا وی، جمیل بسمل صاحب دا وی، امان اللہ صاحب دے، جنے وی وڈے نیں۔ نہیں، محمد جاوید توں کوڈو کرن چ میرا خیال کہ البیلا صاحب دا ہتھ۔ بالکل، حاجی البیلا صاحب نے میرا ناں رکھیا سی کوڈو۔ جی۔ 1981-82 دی گل ہے۔ میرا خیال کہ اوہناں نے تہاڈے ناں تے اک ڈرامہ وی کیتا سی فیصل آباد چ، ہاں۔ کوڈو بادشاہ۔ جی، بالکل، بالکل۔ واہ، واہ، واہ۔ بالکل۔ تے کوڈو صاحب، جدوں اس فیلڈ تسی آئے، ہاں جی۔ ماشاءاللہ تسی بہت مشہور ہوئے، ہٹ ہوئے۔ مینوں اک یاد ہے واقعہ کہ فیصل آباد چ اسی اک ڈرامہ کر رہے ساں، امان اللہ آوے آوے۔ ہاں جی۔ اودوں ادھے شہر چ کرفیو لگ گیا سی۔ ہاں جی، ہاں جی۔ تے اودوں تسی مطلب ہٹ نہیں سی، مشہور نہیں سی۔ ہاں جی، ہاں جی۔ تے اس ڈرامے دے پروڈیوسر سن، تسی سو اوہدے چ تے حنیف جندرا صاحب۔ ہاں جی، ہاں جی۔ تہانوں دوواں نوں 50-50 روپے دیندے سن اور بڑی تکلیف نال دیندے سن کہ یار، ایہہ امان اللہ نے ساڈے تے مصیبتاں سٹیاں نیں، ہاں۔ 50 ایہنوں دینے پیندے نیں، 50 اوہنوں دینے پیندے نیں۔ ہاں۔ اور فیر چند دناں بعد جدوں اللہ نے تہانوں عزت بخشی تے میں ویکھیا کہ اوہی پروڈیوسر اپنے ہتھ چ کوئی لکھاں روپے پھڑ کے تے تہاڈے پچھے پچھے سی تے تسی ہلکا ہلکا چھوٹے چھوٹے ہو کے اگے۔ اصل چ اللہ نوں اپنا آپ منوانا آندا ہے۔ بے شک۔ سلطان راہی صاحب، اللہ جنت نصیب کرے، اوہ مینوں اک دن بیٹھ کے کہن لگے، یار دیکھ، اللہ پاک نوں اپنا آپ ہر دور چ ہر ویلے منوانا آندا ہے۔ بے شک۔ کسے روپ چ وی ہووے۔ اوہ کہندے، دیکھ، میں سوہنا وی نہیں، پڑھیا لکھیا وی نہیں اینا، تے میں بہتے سوہنے چ ہیرو ہاں۔ ہاں۔ تے کہندے، رنگیلا صاحب سوہنے وی نہیں اور فیر ہیرو نیں۔ ننھا صاحب وی ایڈے کوئی سوہنے نہیں۔ فیر امان اللہ صاحب، تے امان صاحب توں بعد فیر گل میرے تے آئی، کہندے، اپنے ول وی ویکھ لے۔ ہاں۔ تے دیکھ لو، اللہ نے ہر روپ چ اپنا آپ منوایا۔ جیویں امانت چند دا آنا اس پاسے معیوب گل سی، اوہ جس طرح دی اوہ گل کردا ہے، اوہ چھیتی سمجھ نہیں سی آندی۔ اوہ تھیٹر بالکل صحیح۔ میرا خیال ہے کہ امانت چند صاحب دے بارے چ میں کہنا کہ جیویں طفیل نیازی صاحب بیڈار سر لاندے نیں نا، ہاں، ہاں۔ بیڈار سر لا کے فیر اوہ اپنے سر چ واپس آندے نیں۔ ساڈے فنکاراں چوں امانت چند صاحب جیہڑے نیں، اوہ بیڈار سر لاندے نیں۔ ہاں۔ بیڈار سر لا کے مطلب اوہ لگدا ہے کہ ہن اس گل تے لافٹر نہیں آئے گا، اوہ گل پچھے لے جا کے فیر اگے لیاندے، لیکن اس گل دا بھرپور کلیپ اور لافٹر آندا لوکاں نوں۔ مطلب اوہ پتہ لگے کہ امانت چند صاحب نے گل اس طرح ہی کرنی۔ لیکن امانت چند دی جی اک کوالٹی ہے کہ اوہنے اج تک کوئی اخلاق توں گری ہوئی کوئی گل نہیں۔ تسی بالکل درست کہہ رہے ہو۔ میں کہہ رہیا کہ ایہہ وقوعہ مینوں یاد ہے کہ اسی حج تے گئے ساں، نال میرے کچھ چند ہور فنکار وی سن، تے فیملی اک سانوں اوتھے ملی ہے، تے اوہناں نے رولا پا دتا ہے کہ ہائے ہائے، ایہہ نیں اوہ جیہڑیاں ڈرامے چ گندیاں گلاں کردے نیں، تے امانت چند صاحب نظر آئے نیں، ایہہ ویکھ نا، اللہ ایہنوں زندگی دیوے، ایہنے کدی گندی گل نہیں کیتی۔ ہائے ہائے۔ ہیں جی، میرا بڑا دل خوش ہویا، میں کہیا یار، امانت چند صاحب دے بارے چ اس طرح دی لوکی اوپینین رکھدے نیں۔ اچھا جی کوڈو صاحب، تہاڈی شادی جیہڑی ہے پاکستان چ اک تاریخی شادی ہوئی۔ الحمدللہ۔ پتہ ایہہ لگیا کہ برات تہاڈی جیہڑی ہے اوہ سڑکاں توں رڑھو رڑھ گئی ہے تے جے واپس آئی تے چھتو چھت آئی۔ نہیں جی، گئی وی چھتو چھت تے آئی وی چھتو چھت۔ اچھا جی۔ کیونکہ تھلے ہر چیز بلاک ہو چکی سی، میرے گھر توں لے کے سوہریاں دے گھر تک۔ واہ۔ اوہناں دے ذہن چ سی تے میرے وی ذہن چ ایہہ سی کہ یار جاواں گے آرام نال تے اللہ خیر کرے، نکاح کر کے کڑی گھر لے آواں گے۔ بالکل صحیح۔ اوہ بالکل ای الٹ ہو گیا۔ اوہ کجھ پیار کرن والے اینے، اوہناں دی مہربانی، اوہناں دیاں دعاواں کہ بس کوٹھیو کوٹھی جیویں ٹرےواں نہیں پھڑائی پھڑائی دیاں۔ کہ جی ایہہ اگے دلہا پھڑا دیو، ایہہ اگے پھڑا دیو۔ اوہ ایسے طرح پتا لگیا بئی ایس طرح ای بھابی نوں کندھاں ٹپائیاں نیں، تہانوں وی کندھاں ٹپائیاں نیں۔ فیر تھوڑی دیر تہاڈی جدائی وی پئی رہی، بھابی کسے ہور غلط گڈی چ بہہ کے چلے گئے سن۔ ہاں جی، ہاں جی۔ بالکل صحیح گل اے۔ بلکہ اوس دن میں شادی والے دن، جس دن کہ میرا نکلنا مشکل سی، مینوں دو شو کرنے پئے۔ مینوں ایہہ پتا اے کہ تہاڈی جیہڑی واحد شادی اے، تاریخی شادی ہوئی اے پاکستان چ، ایہہ واحد شادی سی کہ جیہدے وچ پورا لاہور بلکہ پورا پاکستان براتی سی۔ ہاں جی، بالکل ایسا ای۔ ٹھیک اے جی، اک تہاڈی شادی، اک ریمبو صاحبہ دی شادی۔ ہاں جی۔ اوہ وی اک یادگار شادی سی۔ ہاں جی، تے تیجے نمبر تے راہی صاحب دا جنازہ۔ جنازہ، واہ واہ واہ، واہ، واقعی اوہ غازی علم دین شاہی صاحب توں بعد سب توں وڈا جنازہ سلطان راہی صاحب دا ای جنازہ ہویا اے۔ اللہ اوہناں نوں جنت نصیب کرے، اوہناں دے درجات بلند فرمائے۔ آمین، آمین۔ تے تہانوں واقعی یاد اے جدوں تہاڈی منگنی ہو چکی سی، تسیں تے میں، تسیں کہیا اک دن چلنا اے، تہاڈے سسرال جدوں گئے سی۔ سسرال۔ یاد اے تہانوں؟ ہاں جی، میں تہانوں کہیا سی۔ جدوں اسیں اوہناں کول اجازت منگی، اوہ کہندے، "نہیں، نہیں، ابھی بیٹھیے، ابھی نہیں جانا، مگوچیاں پک رہی ہیں۔" میں تے کوڈو صاحب صلاح پئی کہ کوڈو صاحب، مگوچیاں کوئی قیمے the item اے یا کوئی سبزی دا ناں اے؟ فیر جدوں اجازت منگی، فیر اوہ کہن، "نہیں، تشریف رکھیے، مگوچیاں کھائے بغیر نہیں جائیں گے۔" اوہ 8-9 وجے اوہناں نے سانوں بٹھایا۔ اوہ 3 گھنٹے بعد جدوں مگوچیاں آئیاں نیں، تے اسیں پردہ چکیا تے اوہ وڑیاں پکیاں سن۔ اودوں سانوں پتا لگا کہ جی اردو چ وڑیاں نوں مگوچیاں کہیا جاندا۔ ہاں جی، ہاں جی، بالکل ایسے ای۔ فیر اک دن تسیں سانوں اچانک وخت پایا، رات نوں بھابی the phone آیا کہ جی کوڈو صاحب ستے ستے غائب ہو گئے نیں۔ ہیں؟ ہاں، ہاں، اسیں پورا شہر تہانوں لبھیا کہ کوڈو صاحب کدھر چلے گئے۔ میں بھابی نوں پچھیا کہ بھابی ناراض ہو کے گئے نیں؟ کہ ناراض وی نہیں سی، چنگے بھلے ستے نیں، سویرے اٹھے تے ایتھے ہے ای نہیں سی۔ فیر میں بھابی نوں پچھیا، تسیں کیتا کی؟ کہندی، میں بس رضائی اکٹھی کر کے تے پیٹی چ رکھی اے۔ تے بعد چ مینوں احساس ہویا کوڈو صاحب نہیں گئے۔ میں کہیا، بھابی پیٹی تے کھولو۔ بھابی نے پیٹی کھولی، رضائی کھولی تے وچ تسیں ستے سی۔ اوہ بس فیر میں نیند دی گولی کھا کے سوں گیا ہوواں گا، ورنہ مینوں ایڈی گہری نیند نہیں آندی۔ نہیں، اچھی گل اے، نیند دی گولی کھانی بہتر اے، ایس توں بہتر کہ بھابی کول گولی کھا لو۔ ہیں؟ ٹائم نال گھر چلا جایا کرو۔ بلکہ مینوں تے اوہ اپنی بیگم دی اک ہور وی گل یاد آندی، اوہنوں معین اختر صاحب نے اپنے شو چ پچھیا، اللہ جنت نصیب کرے۔ جی۔ اوہ کہندے، "بیٹا، اگر یہ دوسری شادی کرنے جاوے تو تم کیا کرو گی؟" تو کہنے لگی، "جی، پہلی گولی تو میں ماروں گی اس کو جو آئے گی، واہ۔ دوسری گولی ماروں گی اپنے آپ کو، اور تیسری گولی ان کو ماروں گی۔" تو میں نے کہا، "تیسرے پہ تو میں بچ جاؤں گا۔" دیکھو نا، تسیں ساری زندگی بھابی نوں تن گولیاں نہیں اکٹھیاں کرن دتیاں۔ تے کوڈو صاحب، ایس فیلڈ دے وچ عشق تے ہویا ای ہوئے گا۔ ظاہری گل اے جی۔ محبت ہوئی؟ ہاں جی۔ فیر دل ٹٹیا یا؟ سر، دل وی ٹٹیا، پھینٹی وی پئی۔ میرے اک بڑے سینئر سن۔ اچھا۔ کہ اوہناں نال میں سٹیج تے ہیگا واں، مینوں پتا لگ رہیا کہ اوہ کی کہہ رہے نیں۔ ہاں۔ تے مینوں اگوں جواب نہیں آن رہیا۔ اوئے۔ تے مینوں ایہہ وی پتا کہ میں کہنا کی اے۔ واہ۔ اوہناں نے باہر آ کے ماری میرے ایڈی زور نال چنڈ۔ کہندے، "وڈا توں عشق والا۔" ہاں۔ لو جی، اوہ جاوے تے اج دا دن آوے۔ اچھا۔ میں نہیں اعتبار کیتا کدی۔ اوہ فیر میرے اک سینئر سن، اک جونیئر سن۔ ہاں۔ میں دوواں نوں اپنے وڈے بنا کے اودھر بھیجیا کہ جی میرے رشتے دی گل کرو۔ تے اوہ گئے میرے ولوں نیں۔ ہاں۔ تے جدوں آئے نیں تے آئے اپنے ولوں۔ یعنی کہ اوہ سینئر ای جا کے اوتھے اپنی گل چلا لئی اوہناں؟ جی، جی، اوہناں نوں میں کہیا، "جاندے تسیں میرے ولوں او، آؤندے اپنے ولوں، گل کی؟" اوہ کہندے، "کڑی ایڈی سوہنی، کی کریے؟" کوڈو صاحب، پتا ایہہ لگا کہ بچپن چ تہانوں بچے چکن والے لے گئے سن، فیر تسیں کنے دناں بعد باعزت اوتھوں واپس آئے؟ میں باعزت ای آیا، میں کی رو رو رہیا یار، کس طرح؟ نہیں، میرا مطلب کہ تہاڈی اوتھوں جان کیویں چھٹی؟ نہیں، اوہ نا اصل چ ہویا ایویں کہ ایہہ گل سچی ویسے؟ ہاں، بالکل سچی۔ اچھا جی۔ کہ مینوں نا اوہ گڈی ڈور دا بڑا شوق سی۔ اچھا، پتنگ بازی دا؟ ہاں، تے اوہ میں کسے نوں پچھیا جی، اینے دا ڈور دا پنا آندا، مینوں دے دیو پیسے، ابا جی دے آن گے، میں تہانوں دے دیاں گا۔ اوہناں نے کہیا، "لے، تیرے ابا جی دی تنخواہ ہلے پتا کدوں آنی اے، اونی دیر تے توں رہویں یا تیرے ابا جی نہ رہن یا کوئی نہیں۔" اوہ میرے دل چ آیا کہ یار میں کم کرنا۔ واہ۔ میں کم کرن دے چکر چ آ گیا سٹیشن تے، سٹیشن تے آ کے نام ہن کدی ایہہ نوں بیٹھنا، کدی ایہہ نوں بیٹھنا۔ اک بندہ آیا پینٹ شرٹ پا کے۔ ویسے سٹیشن تے تسیں کیہڑا کم کرنا؟ نہ تسیں قلی بن سکدے سو، نہ چلدی گڈی دا تسیں اوہ کنڈا جیہا کھچ سکدے سو، کی بننا سی اوتھے آ کے تسیں؟ بھائی جان، میری سن لو گے تسیں؟ ہاں جی۔ ہاں۔ اوہ میں جناب ایدھر اودھر پھر رہے تے اک بندہ آ گیا پینٹ شرٹ والا، کہندا، "یار بات سنو، کام کرو گے میرے دفتر میں؟" میں تے گیا ای ایسے کم ساں۔ Very good. تے کہے، بس کام کوئی مشکل نہیں، بس جو آئے نا میرے دفتر میں، اس کا نام پتہ لکھ لینا اور بس یہی تمہاری ڈیوٹی ہے۔ اوہ مینوں لے گیا پشاور، پشاور توں اگے فیر اک لال جیہی بس، لال جیہی بس توں سفر مکیا۔ فیر اگوں اوہ جیپاں جیہیاں شروع ہو گئیاں، اگوں پیدل، تے اگوں اک ایسا علاقہ شروع ہو گیا جتھے ایڈیاں ایڈیاں پگاں۔ اوہ۔ تے اوتھے مینوں تندور دا، تھانے دا تے مسجد دا پتہ سی۔ اچھا۔ باقی کسے چیز دا نہیں پتہ۔ تے نہ اوہ میری بولی سمجھ رہے سن، نہ مینوں پتہ سی۔ تے مینوں وی ایہہ تاں مطلب اوہناں نے آزاد ای چھڈیا، کوئی سنگل سُنگل نہیں پایا، بنھ لیندے نا بعض اوقات کہ بندہ نس نہ جاوے۔ نہیں، نہیں، میں کدھر نسنا سی۔ اچھا۔ تے مینوں اوہ اک، اللہ اوہدا بھلا کرے، مینوں اج وی اوہدی شکل یاد اے۔ اوہ بندہ مینوں کہندا، یار، تجھے میں نے یہاں پہلی مرتبہ دیکھا ہے، تم شکل سے پنجاب سے آئے لگ رہے ہو، پاکستان سے آئے۔ میں نے کہا، جی ہاں جی، میں لاہور سے آیا ہوں۔ یہ انہوں نے کہا، بس چپ کر کے نا گاڑی میں بیٹھ جاؤ۔ صحیح۔ وہ گاڑی میں بیٹھ کے پھر اس نے خود ہی دھکا لگا کے نا دور تک لے کے گیا تاکہ گاڑی کی سیلف کی آواز نہ جائے۔ اچھا۔ ہاں جی۔ تو وہاں جا کے سٹارٹ کر کے پھر اس نے مجھے پشاور پہنچایا۔ پشاور پہنچانے کے بعد ٹکٹ بھی اس نے دی اور مجھے راستے کا خرچہ بھی دیا۔ اور راستے میں خوف کے مارے مجھے بخار چڑھ گیا کہ یار، پھر اگر وہ لڑکے آ گئے یا بندے آ گئے تو مجھے اٹھا کے لے جائیں گے۔ جیسے ہی میں نے گوجرانوالہ کراس کیا تو میرا بخار بھی اتر گیا اور میں فل ہیپی۔ تے اوس توں بعد تے تسی گھروں کدی کم تے نہیں گئے ہووگے؟ اچھا، اوس توں بعد میں کتھے جانا؟ میں خسریاں نوں مجرا سنن جانا۔ اچھا، اک تہاڈے ناپ دی بالکل تہاڈے کول موٹر سائیکل ہوندی سی اور بڑی اچھی تسی موٹر سائیکل چلاندے ہوندے سو۔ اوہ موٹر سائیکل تہاڈے کول خریدی سی تسی؟ نہیں جی، اللہ جنت نصیب کرے سلطان راہی صاحب۔ اچھا جی۔ اوہناں نے مینوں امریکہ توں منگا کے دتی سی تے اللہ بھلا کرے، کوئی میرا ملن والا سی۔ ہاں۔ اگوں اوہدا کوئی ملن والا سی۔ اچھا جی۔ اوہ میرے کولوں لے کے گیا جی، میں اپنے بھتیجے نوں وکھانی اے۔ تے اوہ اج تک نہیں آیا۔ یعنی کہ تہانوں گفٹ دتی سی حاجی سلطان راہی صاحب نے موٹر سائیکل؟ ہاں جی، تے اوہ میرے کولوں گفٹ لے گئے واپس۔ واہ واہ۔ کھوڑو صاحب، تہانوں کوئی یاد ہووے کہ تسی اج تک کنیاں فلماں چ کم کیتا اے؟ سر، دیہاڑی لان واسطے تے میں بڑیاں فلماں چ کم کیتا۔ اوہو، دیہاڑی وی تسی فلماں چ کوئی کندھ تے نہیں سی بناندے۔ کنا، مطلب کم کنا کر چکے ہو فلماں چ؟ کوئی تعداد یاد ہووے، 300، 400؟ نہیں، ایہہ مطلب 60، 70، اوہ جیہڑیاں دیہاڑیاں والیاں ہون گیاں، 60، 70 ای ہون گیاں بس۔ بڑا سکور، یعنی کہ تسی کوئی 200 دے قریب قریب فلم کیتی ہوئی؟ نہیں، نہیں، قریب تے نہیں، تھوڑی اُرے کیتی۔ واہ، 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 واہ۔ تے کھوڑو صاحب، ریمبو نال تہاڈی بڑی دوستی ہوندی سی کس دور چ؟ ہاں، دوستی تے میری سارے نال اے، تہاڈے نال وی دوستی اے، تسی کوئی میرے دشمن نہیں۔ نہیں، مینوں یاد اے تہاڈی میری دوستی تے سٹرگل we اکٹھی اے تقریباً۔ ہاں۔ مینوں یاد اے اک واری اسی باری سٹوڈیو توں ایورنیو سٹوڈیو جا رہے ساں۔ ہاں۔ تے اک بندے نے تہانوں بدتمیزی نال آواز دتی، "او کھوڑو اوئے!" ہاں۔ تے مینوں غصہ چڑھ گیا، میں کہیا، "یار، ایہہ کون بندہ ہے؟" اوہنوں میں سدیا، میں کہیا، "ادھر آ، توں کھوڑو صاحب نوں جاننا ایں؟" کہندا، "نہیں۔" میں کہیا، "ایہہ آواز کیوں اس طرح دتی؟" کہندا، "ویسے ای۔" اجے میں گل ای کر رہیا سی تے تسی ابھر کے اوہنوں چپیڑ ایہو جیہی ماری اے کہ اوہ بالکل دہیں ہو گیا سی کہ بھاجی گل تے سنو، ہویا کی اے؟ یاد اے تہانوں؟ ہاں جی۔ واہ جی واہ، واہ۔ کھوڑو صاحب، تسی اتھے لڑاکے وی بہت مشہور ہوئے فیلڈ چ۔ ہاں، میں لڑاکا ساں، لیکن سچی گل دا۔ اچھا جی۔ جھوٹی گل دا لڑاکا نہیں ساں۔ تے کرکٹ دے پلیئر we تسی بہت اچھے۔ ہاں جی، الحمدللہ۔ اک واری یاد تہانوں، تہاڈی وجہ نال میچ کینسل ہوندا ہوندا رہ گیا سی۔ کیوں؟ تہانوں اوپنر بھیجیا تے دوسری ٹیم نے پھڈا پا تا کہ اسیں چار وکٹاں نیں اودھرلے پاسے، اسیں نہیں کھیڈاں گے۔ اوہ فیر اوہناں نے دسیا، "بھاجی، کھوڑو صاحب اوپنر کھلوتے نیں۔" بھائی جان، میں باقاعدہ اوپن کردا رہیا۔ ایہہ میری گینداں وجیاں نیں۔ کتھے؟ میں ایہہ اتھے 12 ٹانکے لگے نیں۔ بھابی دے گھسناں نوں گینداں دا ناں نہ دیو۔ شاباش۔ تاں ایہدا مطلب تسی وی ایہو ای کرکٹ کھیڈدے رہے او۔ تے میں تے کدی کرکٹ کھیڈی، میں صرف تہاڈی کرکٹ ویکھن جاندا ہوندا سی تہاڈے نال کہ تسی بہت اچھی کرکٹ کھیڈدے سی۔ ہاں، شکر اللہ دا، میں ناروے ولوں کھیڈے آں ڈنمارک دے خلاف۔ اچھا جی۔ ہاں، فیر ہور وی کافی سارے، اک ساڈے افی ڈائریکٹر صاحب ہیگے نیں، ہاں۔ اوہناں دے نال وی اک فیصل آباد میچ کھیڈے۔ اچھا جی۔ اوہناں نوں یاد ہوئے گا۔ Very good. اور وڈی گراؤنڈ چ باقاعدہ۔ اچھا جی۔ اوہدے چ سعید اجمل صاحب ہیگے سن، اوہناں نوں میں چوکے مارے نیں۔ سعید اجمل صاحب نوں تسی چوکے مارے نیں؟ جی، اودوں تیز بولر سن۔ ویری گڈ یار۔ سپنر تے اوہ بعد چ ہوئے نیں۔ ٹھیک اے، ٹھیک اے۔ تے کھوڑو صاحب، زندگی دی کوئی ایسی خواہش، خواہش توں یاد اے کہ تسی اوہ ڈرامہ تہاڈا میرے خیال خواہش سی۔ ہاں، ہاں۔ جیہدے وچ تہاڈا عشق وکھایا گیا حنا شاہین صاحبہ نال۔ جیہدے پورے ڈرامے چ تسی ترسیاں نگاہواں نال حنا شاہین نوں ویکھدے ہوندے سو، تے اوہ تہاڈا کوئی عشق وی سی اندروں یا ویسے پرفارمنس we اچھی دے رہے سو؟ سر، میں ایڈا ترسیا نہیں ساں جیڈا تسی مینوں کر دتا اے۔ نہیں، مشہور ای ہویا کہ نہیں، بڑا ٹکٹکی لا کے ویکھدا جی، بڑا مشہور ہویا یار اوہ۔ میں سننا لاہور چ تہاڈی تعریف ہی ہور طرح لوکی کردے، "او یار، اوہ بونا نہیں ہیگا، او یار، اوہ کی ٹھکٹھکی لاندا ہیگا یار، اوہ ویکھو۔" اوہ تسیں ہٹ ہو گئے، ہر پاسے رولے پے گئے تہاڈے۔ تے یار، ویکھنا کوئی بری گل اے؟ اوہ تے میں ہن وی ویکھنا، کئیاں نوں ویکھنا۔ اوہ اوسے طرح ہی؟ نہیں، اس طرح نہیں، ہاں۔ لیکن میں ویکھنا واں۔ اچھا۔ ہاں۔ یعنی اجے تک ویکھن توں مڑے نہیں تسیں؟ نہیں، اگلے فیر وی کہندے، "ویکھ لئیں۔" اچھا جی، ماشاءاللہ۔ تے بیٹے تہاڈے دو نیں؟ ہاں جی، شکر اللہ۔ ایہہ طیب؟ ہاں، محمد سلمان اور بیٹی دا نام فاطمہ۔ الحمدللہ، میں اللہ دی رحمت نال نانا دادا واں۔ ماشاءاللہ۔ اور شکر اللہ دا، میں بڑا مطمئن ہاں اپنی زندگی توں۔ واہ واہ۔ لیکن تھوڑا جیہا نا میں اوہناں توں کنا مزہ آندا ہووے گا، دوہتے پوتے، دادا اکٹھے کھیڈن ڈئے نیں۔ ہاں، شکر اللہ۔ پتہ لگے دادا وی لڑ رہیا کہ نہیں نہیں، یہ گیند میری ہے، پوتا کہہ رہیا نہیں، یہ میری ہے۔ ایہہ ہالے تھوڑے دن پہلے نا میرا بیٹا میرے پوتے نوں کہہ رہے سی، "بیٹا، کھانا کھایا کرو، بڑے ہو جاؤ گے۔" ہاں۔ تے انج کر کے اوہنے مینوں دیکھیا، کہندا، "یہ بات آپ اپنے پاپا کو نہیں سمجھا سکتے؟" تے اوہ میں نا جی اس کر کے بڑا مطمئن ہاں، لیکن کچھ لوکاں توں میں اس کر کے ناراض ہاں، جیہڑے گئے لوک دنیا توں چلے گئے نیں، ہاں۔ جیہڑے کلمہ گو نیں، اوہناں دیاں برائیاں لبھ لبھ کے جیہڑے کردے نیں نا، مینوں اوہ برے لگدے نیں۔ اک اوہ لوک برے لگدے نیں کہ پتہ ہے کہ فلاں بندہ سردار کمال ہے، فلاں کون ہے، فلاں کون ہے، ایچی بیچی دا پتہ ہوندا ہے۔ فیر اوہدے باوجود پچھدے نیں، "جی آپ کون؟ آپ نے کیا کیا ہے؟" ایہدا مطلب اللہ دی اس رحمت نوں جھٹلا رہے نیں۔ بالکل صحیح، بالکل۔ جیہڑی اللہ نے اوہدے تے کیتی ہے۔ نہیں، بری بات ہے، اس طرح نہیں کرنا چاہیدا۔ اچھا، مینوں بڑی خوشی ہوندی کہ اسیں زندگی چ جنا وی سفر کیتا ہے، ہاں، شکر۔ مطلب ملکوں باہر وی اسیں گئے، ہاں جی، ہاں جی۔ تے تسیں میرا ہی روم میٹ بننا پسند کردے ہو، اوہدے چ خاص وجہ کی سی؟ سر، تہاڈے توں بکواس آدمی ہور کوئی ہوندا ہی نہیں۔ اچھا، تے تہاڈے بچیاں چ کوئی اس فیلڈ چ آیا؟ ہاں جی، میرا بیٹا ہے ماشاءاللہ، اوہ وی جس طرح میں بچپن چ بڑا پھرتیلا ساں، اوہ وی ماشاءاللہ ٹھیک ہیگا۔ اچھا، ماشاءاللہ، اوہ کر رہے نیں اس ویلے تھیٹر شیٹر؟ ہاں جی۔ کس ناں توں؟ سلمان کوڈو۔ سلمان کوڈو۔ ہاں جی۔ مینوں یاد ہے کوڈو صاحب، مینوں اس بچے تے نا بہت محبت آئی، بہت پیار آیا۔ جدوں تسیں بیمار سو، ہسپتال سو، تے میں تہاڈا پتہ لین گیا واں۔ تے وڈا بیٹا ماشاءاللہ اتنا ہی مطلب تہاڈی خدمت، کیئر کر رہیا سی۔ ہاں جی۔ لیکن جیہڑی میں خاص اس بچے دے وچ ویکھیا نا کہ جیویں اوہنوں اک تکلیف وی سی، فیر اوہ جیہڑا کوئی مہمان آ رہیا سی، اوہنوں اس نے اچھے طریقے نال ڈیل کر رہیا سی، اتنی محبت نال ڈیل کر رہیا سی۔ تے اوہدے چ ٹیلنٹ وی ہے، اوہدے میں ڈرامے وی ویکھے نیں، ماشاءاللہ بہت اچھا پرفارم کر رہیا۔ اللہ اوہنوں وی ترقی دیوے۔ آمین۔ تے کوڈو صاحب، کوئی ایسی گل جیہڑی تسیں کرنا چاہو، اوہ کر سکدے ہو اپنے ناظرین نال۔ میں ایہہ گل ایہہ کرنی چاہنا واں کہ جیہڑی وی تسیں بھلائی دی گل کرو، اوہدی نا مطلب شوشا نہ کرو۔ واہ۔ میں بہت سارے ایسے لوکاں نوں جاننا جیہڑے مطلب اچھائی دا کم کردے نیں، اوہناں دی اگر اچھائی اگے بیان کرو نا، تے اوہ ناراض ہو جاندے نیں۔ اوہ کہندے، "یار، ایہہ ساڈا تے اللہ دا معاملہ ہے، بالکل۔ تسیں کیوں اگے کر رہے ہو؟" تے کچھ لوک ایسے نیں، کچھ نہیں، بہت سارے ایسے نیں جیہڑے روپیہ کم کردے نیں تے اوہ مطلب لکھ روپے دی اوہ پبلسٹی کردے۔ اسے طرح جدوں تسیں ویکھ رہے ہونے آ فیس بک تے کوئی بندہ کسے نوں صابن گفٹ کر رہیا تے اوہدے نال تصویر ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تے ایہہ بری بات ہے، کسے دی تسیں اگر امداد کرنی ہے تے اس طرح نہیں، کوئی تصویر کھچو یا شو کراؤ، کیونکہ امداد کرنا تہاڈا تے اللہ دا معاملہ ہے۔ سر، ایہدے بارے تے فرمایا گیا بھئی تسیں اک ہتھ نال اگر خیرات کر رہے ہو، صدقہ دے رہے ہو، تے دوسرے ہتھ نوں پتہ نہیں چلنا چاہیدا۔ سلطان راہی صاحب، اللہ جنت نصیب کرے، میں اکثر ایہہ واقعہ سنانا ہوندا کہ باری سٹوڈیو اسیں کنے بڑے بیٹھے آں، فائٹر وی تے جونیئر منڈے وی، تے اوہ کہندے، "اوہ فلاں بندہ نظر نہیں آ رہیا۔" کسے نے کہیا، "جی فلاں بندہ نا فلاں بیماری چ مبتلا ہے، تے اوہ اس کر کے نا اوہدی جو جمع پونجی سی اوہ لگ گئی۔" اوہناں نے کہیا، "بلاؤ اوہنوں ذرا۔" اوہناں نے اوہ بندے نوں بلایا تے نال کنے بڑے پروڈیوسراں نوں بلایا تے پروڈیوسر کنے بڑے آ گئے۔ اوہناں نے کہیا، "یار راہی صاحب، گل کی ہے، تسیں سانوں ساریاں نوں بلایا؟" اوہناں نے کہیا، "جی اس بندے نوں پنج فلماں دا نا سارے ایڈوانس دیوو، پنج پنج فلماں دا۔ واہ۔ ایہنے مینوں ایڈی وڈی چیلنج والی گل کیتی ہے۔ ایہنے مینوں کہیا میں راہی توں وڈا ایکٹر ہاں۔ واہ۔ ایہنوں میں دساں گا کہ وڈا ایکٹر کون ہوندا ہے۔" واہ۔ یعنی اگلے دی عزت وی رکھی، کیا بات۔ اگلے دی امداد وی کیتی، واہ۔ تے اگلے دا مان وی رکھیا۔ کیا کہنے، کیا۔ تے جان لگے آپ وی نال کنے بڑے اتھرو سٹ کے تے نال کہ اوہ دسیں نہ ہووے کسے نوں۔ واہ، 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 واہ۔ تے 10 روپے دی چیز دے دے تے کہن، "سردار صاحب، تہانوں پتہ نہیں، اس دن میں نہ ہوندا تے اس دن تے۔" اوہ احسان کر کے جو جتاتا ہے نا، وہ اللہ کو اور مخلوق کو بہت برا لگتا ہے۔ بالکل صحیح۔ دیکھو نا، راہی صاحب ایہہ کم کردے رہے تے میرا خیال کہ اوہناں نوں فوت ہوئے وی کافی سال ہو گئے نیں۔ اک صدی تک تے اوہناں دا ناں زندہ رہے گا۔ ہاں جی، امان اللہ صاحب، امان اللہ، حاجی البیلا صاحب، قوی خان صاحب، ایہہ جنے وی بمعہ تہاڈے ساڈے ساریاں دے، میں ایسے ایسے لوکاں نوں جاننا جیہڑے نیکی دے جن ہوئے۔ واہ، واہ۔ سچی مچی۔ واہ۔ اوہ نیکی نہ کرن، اوہناں نوں نیند نہیں آندی۔ ایسے، ایسے۔ سچی مچی۔ میں امان اللہ صاحب دے، اودوں سنگل روڈ ہوندا سی فیصل آباد دا، تے سنگل روڈ ہی ہوندا سی گوجرانوالے دا۔ بالکل۔ تے میں اوہناں the payment Gujranwala دا کدی سنگل نہیں، گوجرانوالے دا شروع توں ڈبل روڈ ہی سی۔ سر، سنگل وی سی، تھوڑا جیہا پچھے جاؤ۔ اچھا جی۔ ہاں، ٹھیک اے، سنگل روڈ ہوندا، اودوں اینڈ والیاں بساں چلدیاں سن۔ اچھا۔ ہاں، تے اوہ مینوں فیر بھیجدے ہوندے سن ڈرامے توں بعد کہ جا کل اینے وجے تک آ جائیں۔ تے اوہ کسے نوں پتہ نہیں سی ہوندا، اللہ توں علاوہ۔ واہ، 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 واہ۔ تے حاجی البیلا صاحب دے بارے چ، اپنا علی اعجاز صاحب دے بارے چ بڑا مشہور سی کہ یار ذرا ہتھ کھچ کے رکھدے سن۔ لیکن نہیں بھئی، کیا بات اے۔ اوہ لیلا ہی لا چھڈی اوہناں نے۔ کیا بات اے۔ سچی مچی، میں تے اوہناں دا وٹنس ہاں۔ واہ۔ میں تے اوہ گل کراں گا جیہڑی میں آپ ویکھی اے۔ واہ۔ میں علی اعجاز صاحب دے گھر ایویں اپنی اوقات دے مطابق کچھ لے گیا اوہناں دا پتہ لین۔ واہ۔ تے اوہناں نے ویکھ لیا کہ یار، ایہہ تاں اینا کو خرچہ ہو گیا۔ ہو گیا۔ تے مینوں کہندے، "جا اوئے ذرا اپنی چاچی نوں کہہ کے آ، تیرے لئی پراٹھا پکاوے تے نال چائے تے نال فروٹ شروٹ دا کم وی نال رکھے۔" اوہ میں کہن گیا اوہناں نوں، درمیان چ نا اپنے جو وی سی، اوہ کہندے، "ہن توں چلیا نا، تے ایہہ امی ہوراں واسطے کچھ لے جائیں۔" واہ۔ یعنی میری روپے دی اوقات ہوئے گی اودوں، تے اوہناں نے مینوں کوئی 90 کو روپے دتے۔ واہ، واہ، واہ۔ یعنی اوہناں وڈے لوک ایویں نہیں اوہ۔ مینوں یاد اے کوہڑ صاحب، اک ڈرامہ علی اعجاز صاحب نے فیصل آباد پروڈیوس کیتا تے اوہ ٹوٹل لاس چلا گیا۔ ہاں جی، ہاں جی۔ ٹوٹل نقصان گیا۔ طارق سینمے۔ طارق سینمے۔ تے اسی فیصل آباد توں واپس آ رہے ساں لاہور، تے مینوں پتہ سی سارا نقصان ہو گیا۔ تے اوہ مینوں اوہناں نے پیسے دے کہیا، "پیسے رکھ لے ڈرامے اپنے۔" تے میں کہیا، "نہیں شاہ جی، تہانوں بہت نقصان ہویا تے میں پیسے نہیں لینے، تسی رہن دیو، مینوں نہیں چاہیدے پیسے، کوئی ایسی گل نہیں۔" تے مینوں کہن لگے، "یار، میں کاروبار کیتا اے، اگر کاروبار چوں نقصان ہو گیا تے ایہدا مطلب ایہہ تے نہیں کہ میں تیرے پیسے نہ دواں۔" مینوں اوہناں نے زبردستی پیسے دتے۔ بڑے اچھے لوک سن، اور اللہ تہانوں وی کوہڑ صاحب سلامت رکھے۔ تسی اپنا بڑا قیمتی وقت سانوں دتا اے۔ ناظرین، خاص طور تے محمد جاوید کوہڑو صاحب لئی دعا کرنا اے، ایہناں دی صحت کچھ ٹھیک نہیں رہندی۔ تسی دعا فرماؤ، ایہہ اللہ پاک ایہناں نوں صحت دیوے، اوسے طرح ایہہ نسدے بھجدے سانوں نظر آن۔ اج تہاڈی ملاقات سردار کمال آفیشل جاوید کوہڑو صاحب نال کرائی۔ ان شاء اللہ تعالیٰ ایسے طرح چنگے چنگے سوہنے سوہنے فنکاراں نال تہاڈی ملاقات اسی کرواندے رہواں گے۔ ناظرین، اپنے سردار کمال نوں اجازت دیو۔ لو جی، مینوں وی اجازت دیو۔ تے ان شاء اللہ تہاڈی ملاقات ہوندی رہے گی سر۔ او یار، تہاڈے کولوں نہیں کہیا جا رہیا، ایہہ کہو کہ جی ایہہ ویکھو تے ایہنوں اگے بھیجو۔ لو جی، ہن میری بھاویں منو منو، ایہناں دی گل ضرور من لینا۔ خدا حافظ۔